سفر المظفر دا ماہ عظیم ہے۔ اس مہینے دے اندر بہت سارے اللہ دے ولیاں دا عرس ہوندا ہے، اور جس دے اندر بالخصوص سید الاولیاء حضرت داتا گنج بخش علی حجویری رحمت اللہ تعالیٰ علیہ آپ دا عرس مبارک بھی اس ماہ عظیم دی 18، 19 اور 20 نو لاہور دے اندر منعقد ہوندا ہے۔ جدوں اس خطے دے اندر کفر دا دورہ سی، اس ویلے جنہ ہستیاں نے اس خطے دے اندر اسلام نو لیاندا، اسلام دا پیغام پہنچایا، انہاں ہستیاں دے وچ ایک بہت بڑا نام سیدی داتا گنج بخش علی حجویری رحمت اللہ تعالیٰ علیہ دا ہے، اور آپ دا احسان ہے ساڈے اوپر کہ آپ نے دین اسلام دا پیغام پہنچا کے ساڈے آبا و اجداد نو مسلمان کر کے دین اسلام دے نال منسلک کیتا اور ساڈے تک دین پہنچایا۔ یہ بہت بڑا کردار ہے داتا علی حجویری رحمت اللہ تعالیٰ علیہ دا۔ اسے مناسبت دے نال چند گھڑیاں آپ دا ذکر خیر کرنا ہے۔ اللہ رب العالمین حق بیان کرن دی توفیق عطا فرمائے۔ یہ عرض کرنا چاہنا کہ ولی کنوں کہندے نے، مختلف ولی دے لفظ دے معنی بھی بیان کیتے گئے نے، لیکن مختصر چند جملیاں دے اندر جو میں عرض کرنا چاہنا کہ ولی انہوں کہندے نے جیڑا قولن، فعلن اور حالن، یعنی کہ او دا بولنا، او دا کم کرنا، او دا عمل کرنا نبی کریم علیہ السلام دی اطاعت اور فرما برداری دے مطابق ہوئے، انہوں اللہ دا ولی کیا جاندہ ہے۔ بالکل سادی جی اور مختصر جی تعریف ہے کہ جیڑا ہر حال دے اندر نبی مکرم سید عالم صلی اللہ علیہ وسلم دی اتباع کرے گا، وہ اللہ دا ولی ہے۔ ہن وہ جس انداز دے نال اتباع کردا جائے گا، جتنی او دی اتباع فرما برداری ود دی جائے گی، اُنّا ہی وہ اللہ دا مقرب اور بڑا ولی بن جائے گا۔ جنی او دی اطاعت مصطفیٰ، فرما برداری مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ود دی جائے گی نا، اسی طرح او دا ولایت دے اندر مقام بڑھتا جائے گا۔ ایک شروع دے اندر میں ولی کی تعریف دس دیتی ہے، شرعی اصطلاحی تعریف تو ہٹ کے میں بالکل مختصر عرض کیتا ہے، اور فرمایا کہ جدوں نبی کریم علیہ السلام دی محبت اور اتباع دا رنگ روح تے چڑھدا ہے نا، ادو ہی بندہ اللہ دا کامل ولی بندا ہے۔ اطاعت مصطفیٰ اور محبت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا رنگ جویں روح دے اوپر چڑھدا ہے، اویں بندہ اللہ دا کامل ولی بن جاندا ہے۔ اللہ تعالیٰ نے اپنے ولی دیاں دو شاناں قرآن مجید دے اندر بیان فرمائیاں۔ فرمایا الذین آمنوا وکانوا یتقون، فرمایا جڑے ایمان لے آئے اور تقوی اختیار کیتا، اے تے میرے مقرب بندے نے۔ یعنی کہ اللہ نے اپنے ولی دی شان بیان کیتی ہے کہ ایمان والا اور تقوی والا جڑا ہے نا، وہ میرا بولو سے کامل ولی ہے۔ تقوی اور ایمان، ایمان اور تقوی اے حاصل ہی ادو ہوندا ہے جدو بندہ
نبی کریم علیہ الصلوۃ والسلام دی سچی غلامی اختیار کر لیندا ہے۔ جویں جویں ایمان مضبوط ہوندا جائے گا، تقوی مضبوط ہوندا جائے گا، اوویں اوویں او دا مقام ولایت دے اندر بڑھدا جائے گا، وددا جائے گا، جویں جویں او دا تقوی اور محبت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ود دی جائے گی۔ حضرت سیدی داتا علی حجویری رحمت اللہ تعالیٰ علیہ افغانستان دے شہر غزنی دے اندر آپ حجویر دے اندر پیدا ہوئے۔ آپ دا سلسلہ نسب جڑا ہے وہ حضرت امام حسن مجتبی مولا علی پاک دے بڑے پتر انہاں دے نال جا ملدا ہے، یعنی کہ آپ دیاں رگاں دے اندر مولا کائنات مولا علی رضی اللہ تعالی عنہ دا خون ہے۔ آپ نے حجویر دے اندر ہی تعلیم حاصل کی تھی۔ آپ اس ویلے آج تو تقریباً 1000 سال پہلے 1000 سال پہلے غزنی شہر دے بہت بڑے عالم سن۔ نسب دے لحاظ دے نال کمال رتبہ جدو آپ نے تعلیم حاصل کر لئی، علم حاصل کر لیا، نسباً آپ مولا علی دے پتر نے، اور علم دے لحاظ دے نال آپ دا یہ مقام ہے کہ اس ویلے غزنی شہر دے سب تو بڑے عالم آپ نے جدو ظاہری علم حاصل کر لیا نا، ہن ایک خزانہ کول آ گیا ہے۔ علم کی ہے جی؟ خزانہ ہے، بڑا تگڑا خزانہ ہے علم۔ ایک خزانہ کول آ گیا ہے، ہن ایدی حفاظت کا انتظام کرنے واسطے آپ نے باطنی طور تے ہن کوشش شروع کر دیتی، آپ نے اپنے مرشد دی تلاش شروع کر دیتی ہے۔ اے میں کدوں دی گل کرنے اج تو تقریباً 980 عرس ہے آپ دا، 980 سال ہو گئے نے آپ نو پردہ کیتیاں، اور اس تو پہلے دی بات تقریباً 1100 سال پہلے دی بات ہے۔ داتا صاحب نے جدو اپنا ظاہری علم مکمل کیتا ہے نا، ہن باطن واسطے مرشد دی تلاش شروع کر دیتی ہے۔ پھر آپ افغانستان تو چلے، چل دیاں تلاش کر دیاں ملک شام وچ جا کے پہنچے نے۔ افغانستان تو چلے نے، یہ نہیں کہ ٹکٹ لے جہاز وچ بہ گئے نے تے گھنٹے ڈیڑھ دو چوں جا کے تے ملک شام وچ لینڈ کر گئے نے تو اتنے پہنچ گئے نے۔ اج تو 1100 سال پہلے سفر جس طرح کیتا جاندہ سی، کسے کو چھپیا بڑی مشکلات دے نال سفر کیتا جاندہ سی۔ انہیاں مشکلات کیوں برداشت کر رہے ہو؟ تسا علم حاصل کیتا ہے، تسی عالم ہو، تانوں نہیں پتا کہ اللہ کو منگیدہ ہے، اللہ نہیں تو اڈے علم دی حفاظت کرے گا۔ تسی جو ایڈا لمبا چوڑا اور سختیاں والا سفر کر کے تے جا رہے ہو ملک شام دے اندر، کی لین جا رہے ہو؟ فرمایا میں اپنے مرشد دی تلاش وچ جا رہا ہوں۔ تلاش کر دیاں ملک شام وچ جا کے حضرت ابو الفضل محمد بن حسین الختلی رحمت اللہ تعالی علیہ دے آپ دستے بیعت ہوئے نے۔ یارو کڈا کمال دا پیر ہوئے گا جڑا داتا صاحب دا بھی پیر ہے، کڈا کو تگڑا پیر ہوئے گا جڑا داتا صاحب دا بھی پیر ہے۔ اور اس بات تے میں تھوڑی جی روشنی پانا چاہوں کہ آپ ظاہری علم تو بعد باطن والی جدو توجہ کیتی ہے تے پھر آپ نے اپنے مرشد دی تلاش کر دیاں افغانستان تو ملک شام تک سفر کر کے ملک شام وچ جا کے حضرت ابو الفضل محمد بن حسین الختلی رحمت اللہ تعالیٰ علیہ دے مرید ہوئے نے۔ اے او لوگ جڑے کہندے نے پیری مریدی ہون شروع ہو گئی ہے، انہوں نے اپنے اس جملیاں تے غور کرنا چاہیے۔ اے پیری مریدی اج دی بات نہیں، اج تو 1100 سال پہلے داتا صاحب افغانستان تو ملک شام گئے خاص اس کام واسطے نے کہ میں کوئی پیر تلاش کر لواں، میں کسے دا مرید ہو جاواں، کسے دے ہاتھ وچ اپنا ہاتھ دے لواں۔ اے پیری مریدی ہون دی نہیں۔ داتا علی حجویری رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے پھر حضرت
ابو الفضل محمد بن حسین الختلی رحمت اللہ تعالی علیہ دا دامن پکڑیا، آپ دی خدمت کیتی، آپ دے کولو فیض حاصل کیتا۔ میں جملہ عرض کیتا ہے کہ وہ کڈا تگڑا پیر ہوئے گا جڑا داتا صاحب دا بھی پیر ہوئے گا، اور کڈا تگڑا ہے داتا صاحب نے خود بیان کیتا، داتا صاحب نے خود دسیا اس بات میں، خود آپ نے ذکر کیتا۔ فرمایا ایک دن اپنے پیران دے نال سفر کر رہے ساں، دوران سفر بارش آ گئی، بارش جدو آئی نا تو ظاہری بات کچی زمین سی، بارش آئی چکڑ ہو گیا۔ کہنے لگے داتا صاحب کہ میں بھی میرے نال اور بھی کچھ درویش ساتھی سن، ساڑھے کپڑے بھی خراب ہو گئے، پیران بھی گارا لگ گیا۔ کہندے جدو میں نظر اٹھا کے پیران وال ویکھیا نا، پیران دے کپڑے تے دور دی بات ہے، پیران دے پیر بھی خراب نہیں ہوئے، پیران میں چکڑ نہیں لگا۔ میں بڑا حیران ہویا، میں عرض کیتی حضور یہ فرق کہدا ہے؟ اسی بھی تواڈے نال سفر کر رہے ہیں، ساڈے کپڑے بھی خراب ہوئے نے، پیر بھی خراب ہو گئے نے، تواڈے کپڑے تے دور دی بات ہے، تواڈے پیراں نوں تواڈیاں جُتیاں نوں بھی یہ کچرا لگا، یہ چکڑ لگا نہیں لگا، ایدی کی وجہ ہے؟ آپ نے جڑے جملے ارشاد فرمائے اللہ کرے یاد ہو جان، آپ نے فرمایا علی بن عثمان اساں جدوں دا دل وچوں دنیا دا گند کڈ دیتا ہے نا، دنیا دا گند ساڈے پیراں لاگے بھی نہیں آوندا۔ میں پھر عرض کر دینا جملہ، اس جملے نو سمجھا جے اور تاثیر نو پھر اپنے اوپر طاری کرن دی کوشش کریا جے۔ داتا صاحب آندے نے میں اپنے پیراں نو پوچھیا، پیر جی اسی بھی تو تواڈے نال ہاں، ساڈے پیر بھی خراب ہوئے نے، کپڑے بھی خراب ہوئے نے، جُتیاں نوں بھی گارا لگ گیا ہے، تواڈے کپڑے تے دور دی بات ہے پیراں تک بھی جڑا ہے نا او چکڑ لگا، ایدی کی وجہ ہے؟ فرمایا دی وجہ اے یہ جدوں دی اساں دنیا دی گندگی اپنے دل وچوں کڈ دتی ہے نا، ہن دنیا دا گند ساڈے پیراں تک بھی نہیں آوندا۔ یعنی کہ پہلوں سانوں کڈنا پینا ہے، پھر انہیں ساڈے تو دور ہونا ہے۔ سمجھ آئیے جی بات؟ ایڈا تگڑا تقوی ہے، ایڈا تگڑا۔ داتا صاحب آندے نے جدو پیر صاحب دا آخری ویلا آیا نا، نزا دا وقت ہے، ادو حضرت ابو الفضل محمد بن حسین الختلی رحمت اللہ تعالیٰ علیہ دا سر داتا صاحب آندے نے میری گود وچ سی، اور یہ بڑی بات ہے کہ پیر دا سر مرید دے گود وچ ہوئے، بڑی بات ہے۔ آندے نے مینوں میرے پیراں نے کہا کہ عثمان، علی بن عثمان، میں تینوں ایک وصیت کرنا چاہنا، یاد کریں بڑا فائدہ ہوئے گا، یاد رکھیں۔ وصیت کی تھی داتا صاحب دا ذکر کر رہے ہیں اور سننے میں اور ماننے میں ہیں، ماننے ہیں جی داتا صاحب، لنگر بھی کھانے ہیں۔ ایک گل یاد کرنی ہے، داتا صاحب تے پیران نے داتا صاحب نو آکی ہے، آندے نے علی بن عثمان جی حضور حکم کرو، فرمایا تے میں کوئی وصیت کر لگا، یاد یاد رکھیں بڑا فائدہ ہوئے گا، حضور حکم کرو۔ فرمایا حالات جتاں دے بھی ہونا، وقت جتاں دا بھی ہوئے، حالات جس طرح دا بھی رخ اختیار کر جان، کدی اپنے رب کے شکوا نہیں کرنا، رب دا شکوا کیوں؟ فرمایا حالات پیدا ہوندے نے رب دی مرضی نال، رب دے حکم تو بغیر حالات پیدا نہیں ہوندے، جتاں دے بھی حالات پیدا ہو جان او رب دی رضا ہے اور او دیاں حکمت دے اندر اے راز ہے۔ اگر تینوں او دا راز سمجھ اچ نہ آئے پھر رب دا شکر ادا کرنا ہے، شکوا نہیں کرنا، شکوا۔ اور اے اسی اپنی زندگی دے اندر اینو اچھے طریقے نال سمجھ سکنے ہاں، جیڑا بندہ شکوا کردا ہے نا او بھریا بھی ہوئے تو دا شکوا مکدا، تے جڑا شکر ادا کردا ہے او خالی بھی ہوئے تے شکوا کردا، تے سوکھ وچ بھی وہی رہندا ہے جڑا شکر ادا کردا ہے۔ شکوا کرن والا بہت ملا دا مالک بھی بن جائے او دا شکوا مکدا نہیں، تے دو ویلے سکی مسی کھان والا شکر ادا کرن والا ہوئے نا تو کہندا ہے میں بڑا ہی سکی ہاں۔ فرمایا سوکھ وچ ادو ہی آئیں گا جدو تو شکر ادا کرن دی عادت اپنا لیں گا، تے جے تیرا شکوے والا ذہن بن گیا نا پھر تو شکوا کر دے رہ جانا ہے، پھر تیرا کدی بھی کچھ بننا، پھر تو اتھوں تک دور تک چلا جائیں گا کہ پھر تیرا بننا ککھ نہیں۔ حضرت داتا علی حجویری رحمت اللہ تعالیٰ علیہ آپ دے پیران نے حکم دیتا، فرمایا کہ علی بن عثمان
تسی نہ ہن لاہور چلے جاؤ، لاہور تہاڈا انتظار کر رہا ہے۔ میرا پیر بھائی اتنے موجود ہے تو میری کی ضرورت ہے؟ فرمایا کہ میں تینوں کولوں تے نہیں آکھیا، جو مینوں حکم ہویا ہے میں تینوں سنا دیتا ہے، جو مینوں آرڈر آیا ہے میں تینوں کہتا ہے۔ آپ نے سفر شروع کر لیا لاہور دی طرف۔ پھر اسی اچھی طرح انہوں جاننے ہاں کہ پہلے آبادیاں کم سن، شہراں دے دروازے ہوندے سن، دروازے بند ہو گئے نے جو ہن شہر 'چ کوئی داخل نہیں ہو سکتا، باہر نہیں نکل سکتا۔ داتا صاحب جدوں لاہور پہنچے تو شام دا وقت سی، دروازہ بند ہو گیا۔ آپ نے دربار نو آواز دیتی دروازہ کھولو، نے کہا جی نہیں دروازہ نہیں کھلنا، سویرے سورج چڑھے گا تو دروازہ کھلنا ہے۔ سورج غروب ہویا ہے تو دروازہ بند ہو گیا ہے شہر دا، ہن سورج طلوع ہوئے گا تو دروازہ کھل جائے گا، دروازہ نہیں کھلنا۔ دربار نو اے نہیں پتا اج جے واسطے میں دروازہ نہیں نہ کھول رہا، وقت آن والا ہے کہ اس لاہور دی پہچان ہی داتا صاحب ہو جانے نے، اس شہر نو کیا ہی داتا دی نگری جانا ہے، اس شہر دی پہچان ہی اے بندہ بابا ہو جانا ہے۔ لیکن آپ نے اس ویلے اپنی کرامت زار، یار مولا علی دے پتر سن، ٹھٹ مار دے تے بوا کھل جانا سی نا، لیکن آپ نے اتنے اپنے آپ نو زار مسلح بچھا لیا، ساری رات اللہ اللہ کیتی، صبح دن چڑھیا، دروازہ کھلیا، آپ اندر داخل ہوئے۔ جی میں داخل ہویا کوئی جنازہ آ رہا ہے، انہیں پوچھا جی یہ جنازہ کہتا ہے؟ انہیں دسیا جی اے میرا حسین زنجانی دا جنازہ ہے۔ آپ نو پھر اس ویلے اپنے پیران دی کئی گل چیتی آ گئی کہ علی بن عثمان لاہور تیرا انتظار کر رہا ہے، کہ جی میں آپ داخل ہوئے نے ادھروں جنازہ آ رہا ہے آپ دے پیر بھائی دا، آپ جیتھے ہونا آپ دا مزار ہے، یہ جگہ اچھی سی، ایتھے آپ نے ڈیرا لایا اور آ کے سب تو پہلے آپ نے مسجد تعمیر کی تھی ہے۔ کی بنایا ہے جی؟ مسجد۔ اے اللہ دے ولی نے، اور اللہ دے ولیاں دی تاریخ پڑھو، اگر انہاں نے سفر کیتا ہے نا تو جتھے جا کے ڈیرا لایا ہے نا سب تو پہلے انہاں مسجد ہی بنائی ہے، کیونکہ نبی پاک دی سنت ہے نا، سرکار دی سنت ہے، نبی کریم علیہ السلام دی سنت ہے۔ آپ نے اتنے مسجد تعمیر کر لئی، ہن اتنے اگ نو پوجن والے بھی لوگ موجود سن، بتاں نو پوجن والے بھی لوگ موجود سن، سورج نو پوجن والے لوگ بھی موجود سن، کثرت دے نال اتنے بت پرست سن۔ آپ نے اتنے ڈیرا جما لیا اور کئی ایسے آپ دے نال واقعات ہوئے، آپ دی روحانیت، آپ دے تقوی دی وجہ تو بہت سارے لوگ، کدی جادوگر مسلمان ہو رہا ہے، کدی آتش پرست آ کے آپ دے کول اسلام دے اندر داخل ہو رہا ہے۔ دن با دن اسلام دا جڑا ہے نا حلقہ وہ وسیع ہوندا جا رہا ہے، دائرہ وسیع ہو رہا ہے، لوگ آپ دے قریب آندے نے اسلام قبول کر لیندے نے، لوگ آپ دے نیڑے آندے نے کلمہ پڑھ لیندے نے، اسلام قبول کر رہے نے۔ ہن داتا صاحب دے کول لوگ آندے نے، آ کے اسلام قبول کر دے نے، پھر اسلام قبول کر کے اسلام نو سکھ دے بھی نے، اسلامی تربیت بھی حاصل کر دے نے، اسلامی معلومات بھی حاصل کر دے نے، کیونکہ داتا صاحب عالم ولی نے۔ کیڑے ولی نے؟ عالم۔ غزنی، اپنے دور دے غزنی شہر دے سب تو بڑے عالم۔ آپ نے تربیت کرنی، لوگوں نے تربیت کروانی۔ ایک دن اسے حلقہ تربیت دے اندر ایک بندہ اٹھ کے کھڑا ہو گیا، انہیں سوال کیتا، سوال بڑا سونا ہے تے جواب بھی بڑا کمال دا ہے۔ انہیں سوال کیتا، انہیں کہا جی داتا حضور دی بارگاہ سوال کیتا کہ مینوں کوئی انج دا کام دسو کہ مختصر جہا ہلکا جہا کام ہوئے، بہتی محنت بھی نہ کرنی پے، بہتا مینوں زور بھی نہ لاؤنا پے، ہلکا پھلکا جہا کام ہوئے، سوکھا جہا کام ہوئے، ایک کام کراں اللہ بھی راضی ہو جائے، گناہ بھی معاف ہو جان تے مصیبتاں بھی دور ہو جان۔ کام ایک دسو، میں ایک کراں تے اللہ بھی راضی ہوئے، گناہ بھی معاف ہون تے مصیبتاں بھی نہیں بول دے یار۔ اللہ کرے اللہ ساڑیاں مصیبتاں دور کر دے، جڑے جڑے بول دے ہو اللہ انہاں دیاں تے دور کر دے نا۔ انہیں کہا جی مصیبتاں بھی ٹل جان، اللہ بھی راضی ہو جائے تے گناہ بھی معاف ہو جان، ایک کوئی ادھا دا کام دس دے۔ آپ نے فرمایا بھی بیلیا انج کریا کر، صدقہ کریا کر۔ کی کریا کر؟ صدقہ کریا کر، اللہ راضی ہو جائے گا، اللہ دی رضا تینوں حاصل ہو جائے گی، اللہ دا قرب مل جائے گا، صدقہ کریا کر۔
दाता साहब के सामने बहन वाला सी ना, तो कहन लगा हुजूर सदका तो कई किस्म का है। उन्हें कहा जी पैसे किसी को देना हकदार नूं यह भी सदका है, जानवर ज़िबा कीता है वह गोश्त वंड दो यह भी सदका है। अगले जुमले सुनिया जे, कहन लगा किसी को हस के मिल लो यह भी सदका है, किसी की गैर मौजूदगी मुसलमान भरा वास्ते दुआ करना यह भी सदका है, किसी को माफ़ कर देना यह भी सदका है। गोश्त वंडा, पैसे वंडा, या मैं किसी को हस के मिला, या मैं किसी वास्ते दुआ करा, आपने फरमाया भी सजना सारे सदके ने, लेकिन इन्हां विच आला तरीन सदका है कि माफ़ कर दिया कर। माफ़ करना बहुत बड़ा बेहतरीन सदका है। माफ़ करया कर, अल्लाह का कुर्ब नसीब हो जाएगा। अगर तेरा कोई गुनाहगार होवे ना तो उन्हें माफ़ कर दिया कर, अल्लाह राज़ी हो जाएगा, अल्लाह तेरिया मुसीबतां टाल देगा, अल्लाह तेरे गुनाह भी माफ़ कर देगा। असी करने हैं माफ़? नहीं नहीं, माफ़ करता तो ना कहना ये तो है ही इदां दा है, तो डरपोक है, ये तो डरपोक है। लेकिन इंज नहीं, दाता साहब ने खुद अपनी बात लिखी। दाता साहब आंदे ने मेरी एक ना रूहानी उलझन इच में आ गया, मैं कई वो मामलात उस रूहानी उलझन को दूर करने की कोशिश की है, लेकिन हुंदी नहीं। मैं सफ़र कर रहा, दौराने सफ़र एक जगह ते मैं ठहरिया, उथे कुछ दरवेश मेरे जान तो पहले मौजूद सन, वो खरबूजा खा रहे सन। मेरे सफ़र की वजह तो कपड़े जड़े सन वो भी बसीदा हो चुके सन, हालत इस तरह की हो चुकी सी, वो हुण मैनू जानते नहीं सन कि मैं कौन हाँ। और आपने अपने आप नूं ज़ाहिर कीता नहीं कीता, क्योंकि बुल्ले शाह ने फरमाया ना कि चल बुल्लिया उत्थे वसीए जिथे वसदे नहीं सारे अन्ने, ना कोई साड़ी ज़ात पछाणे ना कोई सानू मन्ने। आपने अपने आप नूं ज़ाहिर नहीं कीता, उन्होंने समझा कि शायद एक मंगण वाला फकीर है, उन्हें खरबूजा खा के ना छिलके आप नूं मारने शुरू कर दिते। हुण बंदियां विच बंदा बैठा होवे इस तरह की कोई हरकत करे तो बर्दाश्त होंदी नहीं ना होंदी कि खा आप रहा है, छिलके मारे फिर हस रहे ने, मजाक कर रहे ने। वो खरबूजा खाते ने, छिलका दाता साहब की तरफ, दाता साहब ने छिलके मार रहे ने। दाता साहब फरमाया कि मैं सबर किया, मैं सबर करके उन्होंने माफ़ कर छड़िया। दाता साहब ने अपने आप नूं ज़ाहिर नहीं किया, ज़ाहिर नहीं किया, ज़ाहिर तो इन्हों अजमेर शरीफ वाला बाबा कर गया है, वो चिश्तियां दा शहनशाह आया ना लाहौर दाता साहब की बारगाह च आके वो आप ज़ाहिर कर गया। आपने अपने आप को छुपा के रखिया, जो उन्हें वेख्या ना कि अल्लाह के इन्ने अनवारों तजल्लियात की बारिश इत्थे बरसदी है, फिर अजमेर शरीफ का ताजदार बोलिया, उन्हें क्या गंज बख्शे फैज़ आलम मजहर नूरे खुदा, ना किसारा पीर कामिल कामिलारा रहनुमा। फरमाया दाता साहब ने तो अपने आप को ज़ाहिर किया ही नहीं, एक अजमेर वाला बाबा के ज़ाहिर कर गया है। दाता साहब फरमाया मैं उन्होंने अपना तारफ भी नहीं कराया, अपना दसिया भी नहीं, मैं सबर करके माफ़ किया। जिवें मैं माफ़ किया, अल्लाह ने मेरी वो रूहानी रुकावट जिहड़ी सी ना वो दूर कर दी। असी बदला लैण वास्ते सब तो अगे हैं तो चाहुंदे हैं कि साडे अगे मुश्किल ना आए। अगर रूहानी तौर पर नमाज भी सानू स्वाद नहीं देंदी ना, मज़ा नहीं आता, सानू नमाज पढ़न का भी मज़ा नहीं आता, स्वाद नहीं आता, आवे तो फिर बड़ी लज्जत के नाल नमाज पढ़ी जाती है, बड़ा मज़ा लैके नमाज पढ़ी जाती है। फरमाया जदों तू माफ़ ही नहीं करता, अल्लाह का कुरब ही तेनू नसीब नहीं हो रहा। अल्लाह का कुरब तेन उदों नसीब होना है जदों तू माफ़ करेगा, जदों तू बोलो माफ़ करने वास्ते जिगड़ा बड़ा वड्डा चाहिए, बड़ा वड्डा चाहिए। सही गल है, मैं गल सही कर रहा। अली पाक ने ना, अली पाक सुनिया है ना, अली पाक का नाम सुनिया जी, शेरे खुदा, शेरे खुदा। आपने दुश्मन ढा लिया थले, उत्ते बह के नसीने थे, बस चंद लम्हे ने मार के तलवार उदी धौन लाउनी है। छोटा बंदा माफ़ नहीं कर सकता, ये शेर होएगा तो माफ़ करेगा ना। माफ़ करना बहुत बड़ी दलेरी है, बहुत बड़ी बहादुरी है। मौला अली पाक ने बस
چند لمحے تلوار چلنی ہے تو لگ کے الگ ہو جانی ہے. غصہ دلاؤن واسطے نہ آپ دے چہرے دے اوپر نہ تھوک دیتا. انہیں ایسی غلط حرکت کی تھی, آپ دی چھاتی تو تھلے آ گئے. انہوں ایسی کہ ہونا انہوں غصہ آئے گا تو چھیتی بہت ہی جلدی دے نال ایک کو وار کرنگے, میری تون لا دیں گے, کام مک جائے گا, مینوں تکلیف برداشت نہیں کرنی پے گی, مینوں دکھ برداشت نہیں کرنا پے گا. آپ جی تو او دی چھاتی تو تھلے اترے نا, انہیں کہا جی کی ہویا ہے, میں تے اس کر کے حرکت کی تھی کہ جلدی دے نال مینوں تسی قتل کر دو گے, مینوں جڑا ہے نا دکھ تے تکلیفاں کٹ دیو گے, ایک کو وار چ میرا کام مک جائے گا, تسی تھلے آ گئے ہو. فرمایا جا میں تینوں معاف کیتا ہے, جا دوڑ جا, معاف کیتا ہے, جا دوڑ جا. کی کیتا ہے؟ معاف کیتا ہے. انہیں کہا جی کیوں؟ فرمایا جدو تک میں تینوں لٹایا, جدو تک میں تیرے سینے تے آیا, ایسی اللہ دی رضا واسطے جدو تو میرے چہرے تے حرکت کیتی ہے نا, اے دے وچ میرا نفس شامل ہو گیا ہے, اپنا کر کے تے میں تینوں کچھ نہیں کہنا, جا تینوں معاف کیتا ہے. انہوں نے کہا ایڈا سونا دین ہے. آپ نے فرمایا ایڈا ہی سونا دین ہے مصطفیٰ دا, ایڈا ہی سونا دین ہے. انہیں کیا پھر مینوں جلدی دے نال کلمہ پڑھا لو نا, پھر میں غیر مسلم ہی نہ رہ جا کسے. کی کیتا؟ بولو. معاف کیتا ہے جدو اپنی گل آئی, اللہ رسول دا جدو وچ حکم آ جائے پھر نہیں, جدو اپنا نفس شامل ہو جائے, اپنے پانی دی گل آ جائے, اپنے ہمسائیگی دی گل آ جائے, اپنے بازار کنگورا مار کے لنگن والے دی گل آ جائے, اپنے بازار چو جڑا ہے نا شور کر کے گزرن والے دی گل آ جائے, جتھے اپنا نفس شامل ہو جائے کہ میں تہجد پڑھتا تے تو رولا پاؤنا ہے, میں نماز پڑھنا تے تو شور کر کے لنگنا ہے. فرمایا جدو اپنا نفس شامل ہو جائے نا, پھر کوئی علی مولا علی جیسا شیر ہوئے گا تے معاف کرے گا, یا اونا دا غلام ہوئے گا تے پھر ہی معاف کرے گا. اچھا اپنی گفتگو ہو گئی ہے مکمل. اج دا جڑا عنوان ہے پورا او دے وچ سبق نچوڑ یہ ہے کہ آپا مسلمان بھراواں نوں کی کرنا ہے. سارے نہیں بول دے, جنہ دا ارادہ نہیں او نہیں بول دے. اللہ کرے داتا صاحب دا صدقہ سارے دا ارادہ بن جائے. کی یہ کرنا جی؟ معاف کرنا, معاف کرنا. دوسرا ایک سوال پوچھا گیا, لمبا چوڑا ہے لیکن مختصر 2 جملے عرض کر دینا ہے. پوچھا جی دھوکھا دین والے دے بارے کی آندی ہے شریعت؟ دھوکھا دین والا وہ کسے لحاظ نہ بھی ہوئے, کسے رنگ نہ بھی دے, وہ بھرا بن کے دھوکھا دے, وہ باپ بن کے دھوکھا دے, وہ دوست بن کے دھوکھا دے, وہ رشتہ دار بن کے دھوکھا دے, وہ کاروبار چ دھوکھا دے, وہ کھیتی باڑی چ دھوکھا دے, وہ پارٹنر بن کے دھوکھا دے, یعنی کہ کسے لحاظ دے نال بھی دھوکھا دے, دکانداری کر دے دھوکھا دے. اے دے واسطے ایک ہی جملہ میں حدیث پاک درج کرنا ہے تے سمجھ آیا جے کسے لحاظ دا بھی دھوکھا ہوئے دنیا کائنات دا. میرے محبوب علیہ السلام نے فرمایا جڑا دھوکھا دیندا ہے ساڈے وچوں ہے ہی نہیں. سمجھ آئیے, لمبی چوڑی تقریر نہیں, صرف 2 جملے. فرمایا جڑا دھوکھا دیندا ہے ساڈے وچوں تے او دیاں نمازاں فائدہ دیندیاں نے. جدو سرکار نے کہتا ہے ساڈا ہی نہیں تے پھر اللہ قبول کر لے گا. نبی پاک جدو کہتا ہے میرا نہیں تے رب قبول کردا نہیں. فرمایا من غشا فلیس منا, فرمایا جڑا دھوکھا دیندا ہے نا ساڈے وچوں, دھوکھا دین والا ساڈے وچوں نہیں. اس کر کے کوشش کرو مسلمان بھراواں نوں معاف کیتا جائے. اور اس تے ایک الگ سوال سی او دا جواب دتا گیا, کسے مسلمان نوں دھوکھا نہ دتا جائے. بالکل جداں دے اندروں اوਦਾਂ دے باہروں ہو کے رہا جائے. 2 رنگی چھوڑ دے, یک رنگ ہو جا, سراسر موم ہو جا یا سنگ ہو جا, ایک رنگ ہونا چاہیے. اور مسلمان ہے ہی ایک رنگ والا ہے, اندروں بھی اوਦਾਂ دا ہے باہروں بھی اوਦਾਂ دا ہے. 2 رنگ والے نو نہ شریعت پسند کر دیے, نہ اللہ پسند کردا ہے, نہ اللہ دے محبوب پسند کرتے ہیں. اور اسی لوگ بھی 2 رنگے نو پسند نہیں کرتے. جی اسی نہیں نہ پسند کرتے پھر سانوں بھی اپنے اندر 2 رنگ رکھنے نہیں چاہیے. اللہ تعالیٰ ساری حاضری قبول فرمائے. آمین ثم آمین. وآخر دعواہم ان الحمدللہ رب العالمین.